خدا جان دے. حضرت رمانی صاحب دیدار چاہ سا محبت
نگر سبحان اللہ بڑی توجہ سید یار عاشق نے کری دعوت جھوٹی تاریخ دے وچ دعوت سید یار عاشق نے کری دعوت جھوٹی تاریخ دے وچ تمی دعوت جی قرآن دے رضا دی سند شوق اس دا کوئی بغضی ہے کیا جا